تو محبوب علیہ السلام کے حدیث اور کنز الاموال دے اندر نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم سیدہ کونین حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے بارو تشریف فرمائے. آپ نے آواز سنی گھر دے وچوں حضرت امام حسین دے رومن دی آواز آئی. محبوب علیہ السلام سیدہ کونین دے گھر دے اندر تشریف فرماتے ہیں. آپ نے ارشاد فرمایا اے میری شہزادی حسین کو رومن نہ دتا کر، اندے رومن تو بچایا کر، یہ کو رومن نہ دتا کر، اندے اپنے اندر حج نہ آوے، اے روے نا. عرض کی تھی ابا جان وجہ کیا ہے؟ ارشاد فرمایا جڑے میرے حسین روندا ہے تکلیف مصطفیٰ کو دیے. میرا سوال ہے انہاں لوگوں کو جڑے آدھے کہ یزید جنتی ہے، میں کو دساؤ صرف بچپن ہے امام حسین دا، انہاں دے رومن دے نال مصطفیٰ کو تکلیف تھی. میدان کربلا دے اندر امام حسین دے حقہ دے اندر امام علی مقام امام اصغر شہید ہے، امام علی اکبر شہید ہے، قاسم شہید ہے، والی عباس شہید ہے. 18 نفوس قدس میدان کربلا دے اندر شہید ہے. 72 تن محبوب علیہ السلام دے علماء دے میدان کربلا دے اندر شہید ہے. کیا او دے نال مصطفیٰ دے نواسے کو تکلیف نہ دی سی کہ میرے نفس مصطفیٰ کو تکلیف دی سی، او مصطفیٰ کو تکلیف دی ہے کہ میرے مصطفیٰ کو تکلیف دی سی. مصطفیٰ کو تکلیف دے والا جنتی نہیں ہو سکتا، ان کا ٹھکانہ جہنم ہے. یزید نہ دنیا کے اندر لعنت تو بچ سکتا ہے، نہ قیامت والی لعنت تو بچ سکتا ہے، نہ وہ فوج لعنت تو بچ سکتی ہے. کیوں